الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد من النساء قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما باواز بلند حضور پاک سارے دوست مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ سارے پڑھو یاد روشی سارے نواز ہے محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا لباتے تاج جے ہووے کوئی تیرے جیا سونا نبی لباتے تیرے جیا کوئی نہیں مینوں تے ہے
اور ہووے فقیر یا بادشاہ پاوے گدا نیازی جیا ہووے فقیر یا بادشاہ پاوے گدا نیازی جیا سب کھاندے نے صدقہ تیرا آقا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنوں کواں تیرے جیا تیرے جیا کوئی نہیں۔ اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف الرحیم سرور عالم نور مجسم شفیع امم شافیع روز جزا حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم کریم اور لجپال آقا دی بارگاہی بے کس پناہ دے اندر نہایت ہی ادب دے نال احترام دے نال محبت دے نال عقیدت دے نال ہدیہ درود و سلام دے نذرانے گلدستے پیش کرن تو بعد اج دا اے پاکیزہ اور بابرکت دن جمعۃ المبارک دا عظیم و شان رحمتہ والے بابرکتہ والے رمضان مبارک دے دوسرے جمعۃ المبارک دی نشست دے اندر تسی اور میں حاضر ہوں۔ دعا ہے مالک کائنات جو پہلا عشرہ ساڈا گزر گیا، اللہ رب العزت اس پورے عشرے دے روزے دے اندر ہر کیتی ہوئی عبادت نو اللہ اپنی بارگاہ اقدس کے اندر قبول منظور فرمائے، اور مالک کائنات جو ماہ مبارک باقی ہے اس دا اچھے طریقے دے نال احترام کر کے سانو روزے رکھ کے اس سے فیض و برکات حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ تو آج جس ہستی دا اسی ذکر کرنا ہے، پچھلا جمعۃ المبارک سیدہ کائنات مخدومہ کائنات سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر ہویا۔ تو آج انشاءاللہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی والدہ محترمہ ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دا ذکر خیر انشاءاللہ آج دے جمعۃ المبارک دے موضوع دے اندر آج دے عنوان دے اندر ہوئے گا، چونکہ 10 رمضان المبارک آپ دے وصال دا دن ہے، تو اس حوالے دے نال انشاءاللہ چند گزارشات سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا دی والدہ محترمہ اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ دی خدمت دے اندر پیش کران گے۔ کون؟ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے اے او واحد حضور دی زوجہ نے جنہ 25 سال تنے تنہا میرے آقا دی زوجیت دے اندر زندگی گزاری ہے۔ جتنی دیر تک حیات رہیاں نے نا اتنی دیر تک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے دوسری شادی بولو نہیں کیتی۔ میں کہ یار جنہیں 3 راتاں گزاریاں نے غار دے اندر مصطفیٰ دے نال تے اس نیکی دا مقابلہ عمر دی ساری زندگی دیا نیکیاں نہیں کر سکدیاں، تے جنہیں 3 راتاں گزاریاں نے او نیکی دی نیکی نو کوئی نہیں پہنچ سکدا، تے جنہیں 25 سال حضور دے نال گزارے نے اس اماں خدیجہ دا پھر کی شان دے کی مقام ہوئے گا۔
اس ہستی دا جسی ذکر کرنا ہے سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا ایک بہت ہی معزز گھرانے دے اندر آپ نے آنکھ کھولی قریش قبیلے دے اندر آپ دے والدہ نام خویلد سی اور آپ دے والد بھی تجارت دے اندر بہت بڑا آپ دا ایک معتبر نام سی تو جناب خویلد آپ دے والد محترم متقی بھی سن، پرہیزگار بھی سن، عبادت گزار بھی سن، اور سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا زمانہ جاہلیت کے اندر بھی آپ طاہرہ کہہ کے پکاریا جاندہ سی، مطہر کہہ کے پکاریا جاندہ سی، اور بڑی اس وقت قبیلے دی آپ معزز ترین عورت سمجھا جاندہ سی کہ جس دور دے اندر بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندہ، آپ دے والد نے اپنی بیٹی دی پرورش بھی کی، اپنی بیٹی نو جوانی چڑھ دیا بھی دیکھیا، پھر اپنی بیٹی دی شادی بھی کی تھی۔ تو حضور علیہ السلام دی زوجیت دے اندر آن تو پہلے دو شادیاں حضرت خدیجہ کبریٰ دیاں پہلے ہوئیاں سی، اور دوویں شوہر فوت ہو گیا سی، انتقال ہو گیا سی دونوں دا۔ جڑے پہلے شوہر سن انہاں دے اندروں دو بیٹے اللہ نے آپ نو عطا کیتے سی، اور جنہ دے اندر ایک دا نام حالہ تے ایک دا نام ہند سی، اور جدوں آپ دے پہلے شوہر دا انتقال ہو گیا، پھر دوسری شادی ہوئی، تے پھر انہاں دا بھی چند مہینہ تو بعد یا چند سالہ تو بعد انتقال ہو گیا، تو ہن آپ نے حسین دے اندروں گل ہی کٹ دیتی، آپ نے فرمایا ہن شادی کروانی نہیں، ہن جنی بھی زندگی ہے نا مال تے تجارت دے اندر لگانی اور اپنے بچیاں دی پرورش کرنی ہے۔ ہویا کی بھی جدو دوسرا شوہر فوت ہویا تے چند سالاں تو بعد آپ دے والد بھی فوت ہو گئے، تے آپ دے والد نے اپنی حیات دے اندر ہی اپنی ساری جائیداد دی وارثہ جناب خدیجہ کبریٰ بنایا سی، اور ساری جائیداد انہاں دی وراثت دے اندر دے کے آپ گئے نے۔ تو حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا مال اینا زیادہ کہ سارے مکے دے تاجراں دا مال اگر ایک پلڑے دے اندر رکھیا جائے نا، حضرت خدیجہ کبریٰ اکیلی دا مال دوسرے پلڑے دے اندر رکھیا جائے تے حضرت خدیجہ اکیلی دا مال سارے مکے دے تجارتاں نالوں زیادہ اتنی مالدار سن، کثیر مال اللہ نے عطا فرمایا سی۔ تے حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نے ان اکیلیاں تلے تنہا زندگی گزارنا شروع کر دیتی، لیکن چونکہ مال کافی زیادہ سی، دولت مال و متاع کثیر تعداد سی، والد دی وراثت دے اندر جو ملیا سی، آپ پریشان بھی رہندیاں سن بھی مال اتنا زیادہ ہے، تے حالات بھی اس طرح میں نہیں دے ہے بھی میں عورت ہاں تے کسے وقت کی معاملہ ہو جائے کوئی پتہ نہیں چلتا، تے آپ بڑیاں پریشان رہ یا ہر وقت آپ نے نا پریشان رہنا، تے آپ نے جدو پریشان ہونا نا تے آپ دے چچا دے بیٹے نام سے انہاں دا ورقہ بن نوفل، اور اس زمانہ جاہلیت دے اندر اتنے پرہیزگار سن کہ آپ نے کدے کسی غیر دے اگے سجدہ نہیں کیتا سی، تنے تنہائی دے اندر تھوڑا جا اپنے علاقے تو دور جا کے آپ نے چوری بنائی سی تے آپ اسے بیٹھ کے اپنی عبادت و ریاضت کرتے سن۔ تورات، زبور اور انجیل یہ پوری زبانی ورقہ بن نوفل یاد سی، اور کتابہ نے اندر لکھیا ہے کہ انجیل دا ترجمہ بھی آپ نے تحریر فرمایا سی، لکھیا سی۔ تورات دے بھی حافظ، زبور دے بھی حافظ، انجیل دے بھی حافظ، اور ایسے حافظ کے جناب کوئی بھی مسئلہ تورات انجیل زبور دے متعلق ہوندا فوراً دس دے تے ہے او بھی اللہ دیا کتابہ سن، اللہ دے اترے ہوئے کلام سن۔ تے حضرت اماں خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا فرمانی جدو میں مال تجارت انہاں معاملات دے اندر جدو پریشان ہونا نا تے میں اپنے چچا زاد بھائی دے کول آ جانا تے آ کے انہاں نے کہنا مینوں اللہ دا کلام سناؤ تاکہ میرے دل میں تھوڑا جا سکون ہوئے۔
انہوں نے مینوں پھر انجیل کھول کے سنا دینی، تورات کھول کے سنا دینی، انہوں نے میرا تھوڑا جا دل دا بوجھ جڑا ہوندا سی نا ہلکا ہو جاندا سی، میں اپنے آپ کو تھوڑا جا پرسکون محسوس کردی سا، دل نو تھوڑی دل تسلی ہو جاندی۔ وقت گزرتا گیا، آپ فرمانے ہیں کہ جدوں میری عمر مبارک پہنچی نا آپ دی 39 سال، 39 سال اے پیارے بھائیو ایک میں ضرور کرانگا، آج پتہ نہیں یا میں تھوڑا جا ٹھنڈا یا تسی بالکل ٹھنڈے ہو کے بیٹھے ہو۔ مارچ دے اندر جنی ٹھنڈ ہونا پہندی پی ہے نا، میرا خیال ہے پہلے کہنے میں پئی تے یہ ساری رمضان دیا برکتاں روزہ میرا بھی ہے تے روزہ تہاڈا بھی ہے، پر اللہ نے روزے ٹھنڈے کیتے نے، تسی سبحان اللہ ٹھنڈی نہ کرو۔ آپا اس سیدہ خدیجہ دا ذکر کرنا ہے کہ جن دے نال مصطفیٰ نے ساریاں بیویاں نال زیادہ پیار کیتا ہے، اور اے او حضرت خدیجہ الکبریٰ نے جنیاں عورتاں دے دنوں پہلیاں اسلام لے کے آن والیاں نے، اور اے او حضرت خدیجہ الکبریٰ نے کہ تجارت دے ذریعے تے اللہ لوگاں نو مال دیندا ہے نا، تجارت کرے منافع دے اندر مال ملدا ہے نا، لیکن خدیجہ دے وقتاں تو قربان جاواں اکو تجارت کیتی ہے تے اللہ نے حضور نے خدیجہ نو دے دیتا۔ میں اگے جا کے دسنا، لیکن تسی بھی تھوڑا جا محبت نال بولو نا سبحان اللہ، اور اونچی آواز نال بولو سبحان اللہ۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانی نے کہ میری جدوں عمر پہنچی نا 39 سال تے میں ایک دن پھر بڑی پریشان کر دے اندر بیٹھی تے میں کہ چلیے ورقہ بن نوفل دے کول جا کے اللہ دا کلام سننی آئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ چل دیا ورقہ بن نوفل دے کول آئیں، آکے کہن لگیاں ورقہ بن نوفل میں بڑی پریشان، میری کیفیت بڑی پریشانی والی ہے، میں نے اللہ دا کلام سنا تاکہ میرے دل نو سکون ہو جاوے۔ ورقہ بن نوفل نے آکھیا بینا بے جا باجی بیٹھ جا، میں تینوں اللہ دا قرآن سنانا۔ آپ نے زبور تے تورات دی تلاوت شروع کر دیتی، زبور تے انجیل تے قرآن جناب تلاوت، انجیل زبور تے جناب تورات دی تلاوت کرنے جا رہے نے، اچانک آپ خاموش ہو جاندے نے، خاموش ہو کے آپ نے فرمایا اے میری پیاری باجی خدیجہ، آج میں تینوں تورات دے اندر ایک انوکھی گل نہ سناواں۔ آپ کہن لگیا سنایا، فرمان لگے او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے، میں تورات دی کتاباں دے اندر پڑھیا ہے، اللہ دی کتاب دے اندر پڑھیا ہے، اے او شہر ہے جس شہر دے اندر اللہ دا آخری نبی آوے گا۔ اے تورات دی کتاب دستی ہے اس شہر دے اندر اللہ دا آخری نبی آوے گا، اللہ دا آخری نبی اس شہر دے اندر نمودار ہوئے گا، اس شہر دے اندر اللہ دے آخری نبی دے آدیا بشارتہ دتیا گئیا نے۔ اسے گل دی نہیں گل قرآن دے اندر بھی ذکر ہے، گل دا قرآن دے اندر بھی اللہ نے ذکر کیتا، اللہ نے فرمایا الذین یتبعون الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اور رسول کی اتباع کرو، الذین یتبعون الرسول، جیڑا او رسول کی اتباع کرو، النبی الأمی الذی، جیڑا غیب دی خبر دینے والا ہے، اندہم فی التوراۃ والانجیل، ان دا ذکر اللہ نے قرآن زبور دے تورات دے اندر بھی کیتا ہے تے انجیل دے اندر بھی کیتا ہے۔ میں کہ جس نبی دے آمدیاں گلہ اللہ نے پہلیاں کتاباں دے اندر بیان کیتیاں آمدیاں، پھر کیا شان اس نبی دی کی عظمتہ اس نبی دی آمدیاں۔ حضرت اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیہ میں کلام سنیا اللہ دا، میں گھر دے اندر جا کے نا لیٹ گئی۔ حضرت اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیہ نے میں گھر دے اندر جا کے لیٹ گئی، میں جدو گھر دے اندر جا کے لیٹیا میری آنکھ لگ گئی، میری نصیبہ دا ستارہ جاگ گیا، میں کی
ویکھنیاں کہ آسمانہ دا سورج ٹوٹ کے میری گود دے اندر آ گیا آسمانہ دا سورج ٹوٹ کے میری گود دے اندر آیا ہے حضرت اماں خدیجہ فرمادیاں نے ہوندیاں کرنا مشرق دے اندر بھی نے مغرب دے اندر بھی نے شمال جنوب دے اندر بھی نے اور انہاں کرنا دے نال مکے دا ہر گھر روشن ہو گیا ہے اماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمادیاں نے او خواب تو بعد میں نو جاگ آ گئی او کیفیت بڑی عجیب میں نو نیند نہ آئی صبح ہوئی میں اپنے چچا زاد بھائی برکہ بن نوفل دے کولے آ گئی آگے میں آکھیا بھائی میں نو خواب آیا ہے آپ نے بھائی کہن لگے باجی پہ جاؤ نہ ایک کتاب پرانی جی پکڑ کے لے آتی انہوں پڑھیا پڑھن تو بعد کہن لگے اے باجی خدیجہ تینوں یاد ہے آج تو چند سال پہلے میں ایک گل تینوں کیتی تھی آپ فرمان لگیا ہاں میں نو یاد ہے انہاں کیا کیے میں انہاں کیا مکے دے اندر جناب ایک اللہ دا آخری نبی آوے گا او مکے شہر دے اندر آوے گا انہاں نزول مکے شہر دے اندر ہوے گا آپ فرما دینے ورکا بن نوفل اماں پھر سن لے اے باجی خدیجہ سن لے تیرے خواب دی تعبیر وے او جڑا مکے دے اندر نمودار ہوے گا او جڑا مکے دے اندر آمن والا اللہ دا آخری نبی ہوے گا تیرے خواب دی تعبیر دسیاں پیاں نے اے کتاباں تیرے خواب دی تعبیر دس رہیاں نے او جڑا تیری گود دے اندر آیا ہے او آسمانہ دا سورج نہیں بلکہ نبوت دا سورج ہے او نبوت دا سورج تیری گود دے اندر آوے گا او نبی جنیا گلاں پہلیاں کتاباں دے اندر لکھیاں گئیاں نے اماں خدیجہ باجی انتظار کرے او نبی ان قریب تیری گود دے اندر اوندا سر آمن والا ہے او نبوت دا سورج تیری گود دے اندر آمن والا ہے تے اس سورج دی ترجمانی پڑھئے اللہ دا قرآن اور اچھی آواز نہ او جڑا سورج ہے نا پہلے اللہ دا قرآن سناواں گا پھر میاں محمد بخش دا کلام سناواں گا اللہ رب العالمین دا قرآن بولے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا او نبی جڑا سراج سے منیر روشن چمکت والا ستارہ ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا او خوشخبریاں دیمن والا ودائیاں وفدائیاں الاللہ بإذنہ او ڈراون والا نبی او خوشخبریاں دیمن والا نبی ودائیاں الاللہ بإذنہ وسراجا منیرا اور روشن سورج دی طرح چمکن والا نبی میاں محمد بخش رحمت اللہ نے آپ دی روح تڑپی آپ نے لی اپنا قلم چکے آپ فرما دینے سورج واگے سورج واگے اے نورانی متھا یہ پتھر دل والا تکے او اکھی پانی آوے یہ پتھر دل والا تکے او اکھی پانی سورج تیری گود دے اندر آئے گا
یہ جدو اما خدیجہ نے سنیا نا انہیں آکھیا بھی ورقہ بن نوفل ہوں تے میری عمر بھی 40 سال کے قریب ہونا دی ہوں تے میں خیال میں ان دے اندر کٹ دیتا انہیں آکھیا بھی اے مینوں نہیں پتا تیرے خواب دی تعبیر اے ہوئی دس رہی ہے انہیں آکھا تو میرے کو تعبیر پوچھنا نہیں ہے تو میں نے آکے گل سنائی میں تم تعبیر دس دیتی تیرے خواب دی تعبیر اے ہوئی دس رہی ہے میں آکھا یار آسمان دا سورج چمکے نا اے پہلے اچیاں منزلہ میں روشن کرتا ہے سمجھدار بندے نے شاید انہیں گل سمجھ آگئی ہوگی آسمان دا سورج چمکتا ہے نا تے پہلے اچھی چیز نو روشن کرتا ہے پھر نیویاں نو روشن کرتا ہے کیوں جی پہلے اچھا مینار چبارہ جڑی چیز ہوگی گی پہلے ان روشن کرے گا پھر جڑی بچ دی روشنی ہوگی گی نا وہ کسی تھلے والے گھر دے اندر آئے گی میں کہا واہ کملی والیا آسمانہ دا سورج پہلے اچھا نو روشن کرے پھر ماڑیاں دے پاسے آوے تے کملی والے آئے نا تے حضور نے پہلے اچھا نو روشن نہیں کیتا پہلے بلال ورگے ماڑے نو آکھیا بھی چھت تے چڑھ کے اذان پڑھ پھر بلال نو ماڑیاں نو حضور دیا اذنا نے پہلے روشن کیتا تے دوسرے پاسے حضور بعد دے اندر آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری سوچا محترمہ حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ میری عمر 40 سال ہو گئی تے ہن میرے دل دے اندر خیال بھی آیا بھی میں مال جنو دے کے بھیج دیا ادھا مال میں دے دیندا ہے ادھا مال آپ رکھ لیندا ہے بے ایمانیاں وچوں کر دیندے نے مینوں دستے ہی نہیں آکے تے بڑی عجیب جی کیفیت ہے مینوں بچدا ہی کچھ نہیں ٹھیک ہے بھاویں مینوں مال اللہ نے بہت زیادہ دیتا ہے لیکن تجارت دے اندر منافع نہ مل جاوے تے بندہ پریشان ہوندا ہی ہے نا تے آپ نے نا انہاں دناں دے اندر مکے دے اندر ایک بہت بڑا سالانہ میلہ لگدا سی مرد جڑے لوگ سن نا او مکے تو باہر میلہ مناندے سن جڑیاں عورتاں بیبییاں ہوندیاں سن قریش دیاں معزز جتنیاں بھی او حرم کعبہ دے اندر بیٹھ کے نا او میلے دا تہوار مناندیاں سن ان ساریاں بیبیاں بیٹھیاں آپ حضرت اماں خدیجہ دے بارے آنا ہے کہ اس وقت بھی آپ نو ساریاں عورتاں نو زیادہ معزز تے احترام دے قابل سمجھا جاندا سی اور آپ نو جنہوں بندہ کہنا سٹیج دی زینت بنا کے بٹھایا جاندا سی آپ فرما دیں نے اسی حرم کعبہ دے اندر بیٹھیاں کہ ایک مدینے دا یہودی نا آ کے انہیں جدوں طواف کیتا نا تے طواف کر کے ساڈے والے انہیں ویکھیا نا انہیں آکھیا بھی تسی قریش دیاں عورتاں جی انہاں کہ ہاں تے بندہ تے اس وقت ہے کوئی نہیں سی سارے بندے باہر سن انہاں آکھیا بھی کتاباں دے اندر میں پڑھیا ہے اس جگہ تے اللہ دا جڑا نبی ہے او آوے گا اندہ ظہور ہوئے گا ظہور اندہ ہو چکیا ہے تے اگر تواڈی تمام عورتاں دے بل اس نبی دا پیغام آ جائے نا شادی دا تے انکار نہ کریا جے او وقتہ والی سمجھ کے انہوں قبول کر لے جدو اینی گل نہیں کی ہون اوتھے جوان بیٹیاں سی بیبییاں سی انہاں نے نہ چھوٹے چھوٹے پتھر پھڑ کے نہ مارے یہودی نے بندہ ایتھے ہے کوئی نہیں تے تو آگے جناب سواریاں عورتاں دے نال گلاں بڑیاں عجیب جیاں کر رہے ہیں جدوں نا اینی گل سنی نا انہاں بیبییاں نے تاں انہاں نوں مارے پتھر لیکن انج کر کے خدیجہ ول ویکھیا نا ہن خدیجہ کسی ہور سوچ دے اندر ہی گم ہو گئی خدیجہ نے آکھا کدھر اے او ورقہ بن نوفل نے جڑا آکھیا سی بھی تیری گود دے اندر جڑا اے کتے او خواب سچ تے نہیں ہون لگے بولو یار بولو سبحان اللہ تو آگ تے کہلوانی پہندی ہے او بھائی یوسف ایک دن آکھن لیا سی سبحان اللہ ہوندی جڑے بندہ آپے بولنے تے ٹائم بڑا تھوڑا ہے حالت آپ شروع ہوئے تو تسی سبحان اللہ بولتے جاؤ آپ انشاءاللہ پورے موضوع پورا کرنا ہے تے انشاءاللہ سمیٹ لانگے آپ انشاءاللہ انہوں 15-20 منٹہ اندر موضوع سمیٹ لانگے تسی محبت نال سبحان اللہ بس بول دے جاؤ تسی آکھو دے بیون قاری صاحب بار بار سبحان اللہ کیوں آن دینے اے بھی میں گل دس دیں سبحان اللہ آکھن نال اللہ جنت اندر ایک درخت لگاندا ہے اور سبحان اللہ آکھن نال اللہ 90 نیکیاں بھی عطا فرماندا جی ہن جن نے نیکیاں لینیاں نے محبت نال آن دے جاؤ سبحان اللہ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جے تے پھر انشاءاللہ اے اگے مزہ آندا جائے گا بیان دا انشاءاللہ تو دوستان عزیز حضرت اماں خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ جدوں اینی گل ہوئی نا تے آپ دی ایک نا بڑی پیاری دوست بن گئی حضور علیہ السلام دی پھپھو سی اور آقا علیہ السلام دی اور لاڈلی
پھپھو حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ او لاڈلی پھپھو کے جدو حضور دی ولادت ہوئی نا تے سب تو پہلے جا کے اگر کسی عورت نے ویکھیا سی نا تو آپ دی پھپھو حضرت صفیہ سن او سہیلی سی حضرت خدیجہ الکبریٰ دی او سہیلی بن گئی تے جیڑا کسے دا عاشق ہوندا اس دیاں گلاں کردا ہیں تے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے کول بہن آنا تے جا کے آکھنا میرا بھتیجا بڑا سونا ہے شباب دی جوانی 25 سال دی عمر میرے آقا علیہ السلام دی تے جناب کمال کی ہوئے گا اس وقت حسن میرے مصطفیٰ دا تے حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ جا کے نا اپنے بھتیجے دی تعریف کیتی جا رہی ہیں ایک دن بیٹھے نا انہاں آکھیا بھی گل ہوئی کیتی بھی مال جڑا ہے نا سارا لے کے جاندے ہیں تجارت کرن والے تے میرا غلام جڑا ہے نا میسرا وہ بھی نال ہوندا لیکن وہ مالک بن کے جاندہ ہے پتہ نہیں مال جو کوئی کمی پیشی ہوندی ہے جی معاملات ہوندے نے میری سمجھ نہیں آ رہے تو میں کہنے ہیں کوئی مکے دے اندر امانت دار ہوئے امانت دار کوئی میں نظر نہیں آ رہا پورے مکے دے اندر تے حضرت صفیہ کو لا کے کہن لگیاں تینو امانت دار میں نہ دسا جن سارا جگ صادق تے امین آخدائی تے میں آکھیا بھی جاگنے تا آکھی آکھیا ہے نا اللہ دے قرآن نے بھی آپ نے امین آکھیا بڑی قرآن اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ نے صرف صادق امین حضور نے نہیں آکھیا بلکہ اللہ نے فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ کملی والے اس شہر دے اندر رہنا ہے اسی اس شہر کو قیامت والا شہر بنا چھٹے آئے او جدو حضرت صفیہ رضی اللہ تعالیٰ نے آپ نے دسیا انہاں کیا چلو محمد نو بلاؤ نال گل بات کرنے آ ادھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پیغام بھیجیا گیا میرے آقا نے صلاۃ و سلام دے کول جدوں پیغام آیا اے جناب اما خدیجہ الکبریٰ نے ایک باریک کپڑا اپنے اگے پردے دے طور تے لگا دیتا ادھروں آواز دیتی او محمد آ رہا ہے او محمد تشریف لے کے آ رہے نے ادھروں جناب حضرت صفیہ نے جدوں جناب اما خدیجہ الکبریٰ نے ویکھیا تے کی ویکھ کے کہندیاں نے مکھ چند بدر شادی مت چمک دلاٹ نورانی کالی سلف تے اکھ مستانی مغمور اکھی ہن مد بھریاں حضور نے جدو ویکھیا نا فدا ہو گیا بس پھر میں آکھیا کہ میں کہاں گا کہ کالے کنڈلے اما خدیجہ نے جدو حضور نو ویکھیا ہوئے گا تے آندیاں ورگیاں کالے کنڈلے اور زلف ماہی دے چھال جلے ان کیڑا اکھ نالے اکھ اوے اکھ نالے اکھ ملا محمد اوے لٹ کھڑیا دل میرا اللہ زندہ باد حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ جدوں حضور آ گئے
حضور نے پوچھیا بلایا کیوں جی؟ اما خدیجہ کہنے لگیاں حضور سامان لے کے جانا ہے تجارت دے واسطے۔ حضور علیہ السلام نے فرمایا لے جاواں گے، کیونکہ حضور علیہ السلام نے والد محترم تجارت دے اندر بڑا ایک نام رکھن والے قریش قبیلے دے اندر ایک بڑا نام ہے اپنے والد دا تجارت دے اندر بھی موجود سی۔ جدوں میرے آقا علیہ السلام نے فرمایا لے جاواں گے، اما خدیجہ الکبریٰ کہنے لگیاں حضور پیسے کنے لو گے؟ اے دسو تنخواہ کنی لو گے؟ میرے آقا علیہ السلام کھڑے ہو گئے، آپ فرمان لگے تے سوندے دیا گلاں نہیں کری دیا، اے تنخواہ تے کم نہیں کری دے، جنی تجارت دے اندر نفع ہوے گا ادھا تیرا ہوے گا ادھا میرا ہوے گا۔ حضرت خدیجہ الکبریٰ دل دے اندر سوچ رہیاں نے، نال کہہ رہیاں نے سونیا جتھے دلاں دے سودے ہو جان، کملی والیاں جتھے دلاں دے سودے ہو جان، جتھے دلاں دے سودے ہو جانے اوتے پھر تیرا میرا کی ویکھیدا اے۔ کملی والیاں مینوں منظور ہے، قافلہ تیار ہو گیا۔ القصہ مختصر، وقت بڑا طویل ہے، موضوع بڑا طویل ہے، وقت بڑا تھوڑا ہے، نہیں تے میں دسنا پھر اس تو بعد گلاں کی ہوئیاں۔ انج کر کے جناب حضور علیہ السلام چل پے۔ ہن اما خدیجہ میرے آقا علیہ السلام نال حضور نو ویکھ رہیاں نے، نال فرما رہیاں نے لگیاں والے او لگیاں والے او چپ نہیں کردے تے یہ لکھ دلا سے ٹر گیا محمد بخشا تے جائیے کیڑے پاسے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ قافلہ تیار ہو گیا، آپ نے اپنے غلام میسرہ نو بلایا، میسرہ نو بلا کے کہنے لگیاں ذرا کمرے دے اندر آتے نال گل کرنی۔ انہاں کہا دسو جی، انہاں کہا اگے تو جاننا سے مالک بن کے، اگے تو جانا سے مالک بن کے، ہن او مالک ہی تے تو غلام بن کے جانا ہی۔ انہیں پہلے دا کیا انہیں کہا بھی نہیں جی یہ کیوں ہو سکتا ہے میں مالک ہوں، لیکن انہیں کہا پہلے ویکھ تا صحیح۔ جدو ویکھیا نا سونے دے چہرے بلے، انہیں آکھیا جی انہاں دی تے غلامی ساری عمر بھی کرنی پوے تے کرن واسطے تیار۔ ایڈا سونا چہرہ، ایڈا خوبصورت چہرہ، تے نال آکھیا بھی تو سامان دا دھیان رکھی تے پاویں نہ رکھی، لیکن جو ویکھے نا وہ مینوں آگے دسنا ہے، تیری ڈیوٹی ہے۔ جو تو ویکھے نا، پھر جو میسرہ نے ویکھیا، اگر وہ تفصیل نال میں بیان کرانا تے بڑا وقت درکار ہے۔ تے جدو قافلہ روانہ ہونے لگیا نا، ان پہلی باری میرے آقا تجارت دے سفر تے جان لگے، ملک شام دا سفر کرن لگے حضور۔ تے پھر جدو پہلی باری جان لگے، پہنا بھی جناب پھپھیاں بھی آ گئیاں، چاچا بھی آ گیا، تایا بھی آ گیا، اوتے پھر آقا نو اپنے باپ دی تے ماں دی یاد آئی کہ میری ماں اگر زندہ ہوندی، میرا باپ زندہ ہوندا تے مینوں ویکھ کے خوش ہوندے کہ میں تجارت دے واسطے پہلا قدم اٹھا کے مال لے کے جا رہا تے سینے دے نال پھپھیاں نے حضور نو لایا، پیار کیتا تے جناب رخصت کیتا۔ جدوں قافلہ روانہ ہویا نا تے جدوں تھوڑا جا قافلہ آگا چلیا نا، میسرہ نا جڑا او بار تھوڑا جا پیچھے آ جاوے۔ حضور علیہ السلام دا قافلہ تھوڑا جا اگے نکلیا تے میسرہ جڑا سی نا پیچھے جناب بھج کے پیچھے واپس جاوے۔ میرے آقا نے فرمایا گل کیوں آندا جی حضور اونٹ دو جڑے نے نا بیمار ہو گئے نے، وہ تھوڑا جا چل دے نے پھر بہ جاندے نے، تھوڑا جا چل دے نے پھر بہ جاندے نے۔ میرے آقا نے فرمایا یا اونٹاں نو میرے کول لے کے آؤ، انہاں کو حضور نہیں آ سکتے۔ حضور نے فرمایا پھر مینوں انہاں کو لے کے چلو۔ جدو لے کے گئے نا تے میرے آقا نے اینج نبوت والا جدو ہاتھ پھیریا نا تے میسرہ کہندا ہے بھی جدو قافلہ چلیا سی اودو اونٹ پیچھے تے قافلہ اگے ہن حضور دے ہاتھ پھیر گئے، ہن اونٹ اگے تے قافلہ پیچھے۔
انہیں آکھیا میں وہ گل نوٹ کر لی بھی میری مالکن نے آکھیا سی بھی جیڑی جیڑی شے ویکھیں گا نا وہ دسنی ہوں. پھر انہیں جدو پادری دا جناب جدو درخت دے تھلے حضور جا کے تشریف فرما ہوئے تو وہ پادری جناب گھروں آ کے انہیں باہر ویکھیا. انہیں آکھیا بھی او بچہ کون ہے؟ انہیں آکھیا بھی قریش دے بڑے معزز قبیلے دا چشم و چراغے. انہیں آکھیا نا میں اپنی کتابہ دے اندر پڑھیا ہے ایس درخت دے تھلے سب تو آخر تے جیڑا آ کے بوے گا نا او اللہ دا آخری نبی ہوئے. تو تسی کی سمجھتے جی میں ایتھے جڑے آپ جناب گرجا اپنا بنا کے بیٹھا میں عبادت واسطے بنا کے بیٹھا ہوں؟ نہیں، میں ایس وقت واسطے بنا کے بیٹھا ہوں. اے بھی گل میسرہ نے نوٹ کی تھی. پھر جناب ملک شام دے اندر جب پہنچ گئے بازار ان منڈی لگ گئی منادی ہوندی سی آواز دیتی جاندی سی بھی مکے دے اندر. اور مکے دا مال پوری دنیا دے اندر مشہور سی اس وقت کہ بہترین مال اور ایک نمبر مال جی میں آپا کہنے نا جاپانی چیز لئیے جو ایک نمبر ہوئے گی وہ میں اس وقت دے اندر مکے دا مال بڑا مشہور تھی. اور لوگ سال تو بعد تجارت دے واسطے جانا لوگاں نے دور دراز تو آ کے مال خریدنا تے منڈی لاگی ان حضور علیہ السلام. میں ایسا کہندہ میں ایک اور چیز بھی نوٹ کی تھی جدو قافلہ چلتا جا رہا سی نا تے سارے لوگاں نے تے توپ سی لیکن جدو میں انہاں والے ویکھیا نا انہاں نے تے ایک بدلی دا ٹکڑا سایہ کر کے نا نال چلتا جا رہا. حضور علیہ السلام دے پیارے غلاموں بازار لگ گیا. لوگ سامان خریدن دے واسطے جدو بازارے آئے نے ان ساریاں دے دکاناں دے کوئی گاہک نہیں لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک پاسے کھڑے ہو گئے. میسرہ نو کہندے نے ویچ سامان جلدی کر ویچ سامان آواز لگا. میسرہ کہندا ہے میں نو آواز لگا مندی ضرورت ہی نہیں پئی جوگ در جوگ گا کے آ رہے نے. میسرہ کہندا ہے میں نے دل دے اندر خیال کیتا میں تے بڑا وڈا تاجر بن گیا میں نو نین دین دا معاملہ سارا پتا چل گیا ہے. میسرہ نے جناب کی کیتا جنہیں ریٹ پہلے سنگل بیچ رہا سے ڈبل کر دیتے. لوگ پھر بھی میسرہ دے کونے آکے سامان خرید کے لے کے جا رہے ہیں. میسرہ بڑا خوش ہویا ڈبل قیمت مال سارا وک گیا. سارے گا کے اجے ساریاں دکانہ کھلیاں نے سامان بھی دکانہ دے موجود ہے لیکن میسرہ دی دکان دے سامان تڑا تڑ بکدا جا رہے آئے. ادھروں دوپہر دا وقت ہویا ہے. میرے آقا علیہ السلام تھوڑی دیر آلام کرن دے واسطے خیمے دے اندر گئے نے. ادھروں جناب ایک بابا دکان تے آ گیا. وہ میسرہ نو کہن لگیا کمبل کنے دا بیچنا ہے. میسرہ نے ڈبل قیمت دسیوں نے آکھیا نا یہ قیمت میں نہیں لینا. میسرہ حیران ہویا بھی پہلے کسی نے بحث نہیں کیتی پہلا بندہ ہے جڑا کے بحث کر رہے آئے. میسرہ کہن لگیا اس قیمت ہی بیچاں گا زیادہ قیمت بیچاں گا اس تو کٹ قیمت نہیں دیواں گا. او بابا ان کہن لگیا اچھا اگر واقعی اتنی قیمت ہے تو اپنے پتاں دی قسم اٹھا کے گئے کمبل انہیں دا میں خرید لواں گا. جدو انہی گل کیتی ہے اپنے جناب خداواں دی قسم اٹھایا بعد کملی والے آقا نے کنا دے اندر پئی ہے. میرے آقا اٹھدیاں باہر آئے نے. میرے آقا نے بڑی گرجدار جوانی دی آواز کے اندر پکار کے آکھیا آپ کہن لگے بابا سامان لینا ہی نہ لے اسی جھوٹیاں قسمہ جھوٹے خداواں دیاں قسمہ کدے نہیں چکیاں. انہیں جدو سونے والے ویکھے آئے انج کر کے جیب چوں ڈبل پیسے کٹ کے دے دیتے. انہیں آکھیا اے جڈا سونا چیرا ہے اے کمبل بھی تسی رکھ لو مال بھی تسی رکھ لو. میسرہ کہندا ہے عقل نو ہاتھ مار جڑا سامان سارا وکدا ڈبل قیمت تے رہیا ہے تو تے سمجھ گیا سے شاید تیری وجہ تو وک رہا ہے. اے سامان اگر جلدی وکدا رہیا ہے اے تیری وجہ تو نہیں ہے ایسے محمد دے چہرے دی وجہ تو وکدا رہیا ہے. گویا کہ وہ بابا ہی کہندہ ہی ہوگا کہ رکھے سرکار سا کوئی نظارہ ہو نہیں سکتا. سارے محبت ناظرہ پڑھ لو گونج پا دیو رکھے سرکار سا کوئی نظارہ ہو
سارا ہو نہیں سکتا زمانے میں محمد سا پیارا اے ہو نہیں سکتا تسی بولنا ہے زمانے میں محمد سا پیارا شاید میرا کمال ہے یہ میرا نہیں ہے مصطفیٰ دے چہرے دا کمال سامان بیچیا سامان جدوں واپس آیا نا ان نے سامان روانہ کیتا سی نا ان روز چھت تے آ کے ویکھ دیا نے کدوں مائی واپس آئی کدوں مائی سونا واپس آوے گا حضور جدوں واپس آئے نا آئے قصہ مختصر حضور واپس آگے پوری ہسٹری دے اندر جنی دیر تک بھی تجارت حضرت خدیجہ کبریٰ نے آپ فرمانی میں کیتی سی نا غلامہ نے بھیجا سی اتنا منافع کدے زندگی دے اندر نہیں ہویا جتنا منافع حضور دے نال جامن تو بعد اور میں پہلے بھی عرض کی تھی میں کیا منافع دے تو لے آئی نا تو ایک تجارت دے نال مصطفیٰ نے بھی اپنی چولی دے اندر حضور نے بھی اپنی چولی دے اندر جدو میسرہ نے سارا کچھ دسیا نا آپ نے فوراں آپ دی سہیلی سی غلامہ سی نفیسہ اس دا نام سی آپ نے نفیسہ نے بھیجا بھی جا کے نا میرے نکاح دا پیغام دے جدو آپ دے چچا نے جا کے نکاح دا پیغام دیتا نا قبول فرما لیا نکاح دیوں تاریخ پکی ہوگی حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دلہ دے اندر بڑے چاہ چڑھ گئے ادھر مصطفیٰ دلہ بن گئے تیار ہو گئے ادھر جناب دنیا دے اندر بھی نہیں تے جدو دلہ تیار ہوندہ ہے گھر دیانوں خوشی ہوئے پاوے نہ آئے ہوئے جڑے ہوندے یار بھی نہیں ہوندے نے انہاں نوں زیادہ خوشی ہوندی ہے ساڈا یار دلہ بنے آئے میں آکھیا جدو کملی والے آقا دلہ بنے ہو من گے جدو حضور دلہ بن کے تیار ہو من گے پھپھیاں چاچے تے مامے تے خوش ہوئے ہو من گے لیکن میرے آقا داؤ بچپن دا یار جندہ نام ابو بکر صدیق میرے آقا داؤ یار کنا خوش ہویا ہوئے گا او یار جندے یار دی بارات تیار ہو کے جا رہی ہے اس قصہ مختصر مصطفیٰ کریم دلہ بن کے حضرت خدیجہ کبریٰ دے گھر پہنچ گئے ادھر جناب حضور علیہ السلام دے نال نکاح ہو گیا اجاب و قبول ہو گیا حضرت اماں خدیجہ کبریٰ نے اپنے گھر دے اندر ایک کملی والے نو رکھ لیا برات باقی ساری واپس روانہ ہو گئی ادھر اماں خدیجہ کبریٰ جدو کمرے دے اندر آیا نے ساری زندگی دی دولت اکٹھی کر کے کملی والے آقا دے قدمہ دے اندر رکھ دیتی ہے عرض کر دیا نے کملی والے آج تو میں بھی تواڈی مال بھی تواڈا ہے گویا کہ پکار کے کہہ دیا نے کہ مجھ کو دنیا کی دولت نظر چاہیے مجھ کو دنیا کی دولت نظر چاہیے میرے آقا تیری ایک نظر چاہیے اے کملی والے آقا دے قدمہ تے جدو مال قربان کیتا ہے پھر آقا علیہ السلام نے بھی اس مالو سارے غریبہ دے اندر تقسیم کر دیتا ہے اماں خدیجہ نے نہیں آکھیا حضور میں ساری زندگی لگائی مال اکٹھا کیتا ہے تسی ایک رات دے اندر ہی سارا منڈ دیتا ہے بلکہ اماں خدیجہ نو پتا سی جو میں نو مل گیا ہے اے اللہ دی ساری دولت میری جھولی دے اندر آ گئی ہے حضرت اماں خدیجہ نو پھر اللہ نے ساری جتنی بھی کملی والے دی اولاد ہے ایک بیٹے نو چھڑ کے اللہ نے 4 بیٹیاں بھی اللہ نے خدیجہ دے بطن دے اندروں حضور نو عطا فرمائیا نے 2 بیٹے اللہ نے حضور نو اماں خدیجہ دے بطن دے اندروں عطا فرمائے نے 25 سال میرے آقا علیہ السلام نے اماں خدیجہ دے نال گزرے نے آخری پیاری شہزادی سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا نے سب تو زیادہ پیار میرے آقا نے اپنی بیٹی دے نال کیتا ہے سب تو زیادہ محبت اپنی بیٹی
دے نال کیتی ہے سب تو زیادہ ساریاں بیٹیاں تو بعد اگر کسے نو پیار دیتا ہے تے انہاں نام فاطمہ ہے ادھروں جناب طبیعت علیل ہونا شروع ہو گئی 10 رمضان المبارک دا دیہاڑا آ گیا اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دی کیفیت تبدیل ہو گئی جناب نکاہٹ آ گئی پہلے کیونکہ عمر زیادہ سی حضور علیہ السلام اپنی زوجہ دے کھولے آئے میرے آقا علیہ السلام نے فرمایا خدیجہ کی گالے آج تیری طبیعت ٹھیک نہیں عرض کر دیا نے حضور میرے نال کمرے دے اندر آنا تو گلہ کر دیا نے میرے آقا علیہ السلام نالے آگئے کول بٹھا لیا کملی والے آقا علیہ السلام نے حضور علیہ السلام دی گود دے اندر سیدہ خدیجہ الکبریٰ نے اپنا سر مبارک رکھے آئے عرض کر دیا نے سونے میں تواڈے تو بڑی راضی کملی والے 40 سال تو بعد کسی عورت نو کوئی پوچھدا نہیں کملی والے تسی مینوں اپنی شریک حیات بنایا ہے سونیا میں 4 نصیحتاں کراں گی 4 وصیتاں تے عمل کریا جے او پچھلا وقت یاد کرو 4 وصیتاں سیدہ فاطمہ نے بھی کیتیاں سی جناب علی المرتضیٰ دی گود دے اندر سر رکھ کے ادھر گود مصطفیٰ دی ہے ادھر پتر جناب بیٹی ہے ادھر ماں نے پہلی وصیت کیتی نال ہاتھ جوڑے نے عرض کر دیا نے کملی والیا 25 سال تواڈے نال زندگی گزاری ہے کملی والیا کتنے اونچی نہیں کوئی گل بولی ہوے معاف کر دے ویا جے اے نہیں آکھیا کہ محمد دی بیوی سمجھ کے معاف کر دیا جے بلکہ اے آکھیا فاطمہ دی ماں سمجھ کے معاف کر دے ویا جے کملی والیا وقت گزردا گیا اوکھیاں سوکھیاں میاں بیوی دے اندر آ جاندیاں نے مینوں تسی جس حال دے اندر رکھیا میں تواڈے تے راضی میں پک گئی پھر بھی گزارا کیتا نہ پکی پھر بھی گزارا کیتا ہے دوسری وصیت آپ نے کیتی آپ نے اپنے محبوب دا ہاتھ پڑھ دیا کملی والے دات پڑھ کے کہن لگیاں کملی والے جویں 25 سال ایتھے اپنے نال رکھیا جے جنت دے اندر بھی اپنے نال کتے جگہ دے ویا جے میرے آقا علیہ السلام نے فرمایا خدیجہ مل جاوے گی حضور نو پتہ چل گیا خدیجہ دے جان دا وقت آ گیا ہے تیسری جناب وصیت کر دیا نے تیسری وصیت کر دیا نے کہ جناب سامنے میرے رویا جے جدوں میرا آخری وقت ہوے چہرہ تہاڈا ہوے میری روح اسرائیل لے کے جا رہا ہوے کتے جایا جے نہ میرا وقت قریب آ گیا میرے کول رویا جے میرے سامنے رویا جے گویا کہ فاطمہ جی بیمار جناب خدیجہ کہہ رہی ہو من گیا جی کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا رواں ہر بال میرا اکھ بن جاوے محتاج نہ میں اس اکھ دا حضرت جناب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے کملی والیا میری آخری وصیت ہے میری بیٹی فاطمہ اجے چھوٹی ہے کملی والیا جدوں ماما دنیا تو چلیاں جان پھر بیٹیاں نو سہارا کوئی نہیں دیندا کملی والیا میری دھی نو رومن نہ دیا جے میری بیٹی دے اکھاں دے اندروں آنسو نہ یامن دیا جے کملی والیا میں تے چھوٹی عمر دے اندر اینو سمجھاندی رہی لیکن سونیا اگر کسی چیز دا تقاضا تواڈے نال کرے تے پیس کرے سونیا غصہ محسوس نہ کرے آجے میرے آقا نے فرمایا حضور نے فرمایا فاطمہ جنی تیری بیٹی ہوتی میری بیٹی ہے بلکہ میرے آقا نے فرمایا فاطمہ بداتو منی فاطمہ تے میرے جگر دا ٹکڑا ہے ایک ہی میں ہو سکتا ہے میں فاطمہ دا خیال نہ رکھا یہ چارے نصیحتاں جدوں کیتیاں کر دیا نے کملی والیا میں اپنی
بیٹی دے نال یقینے دے اندر گل کرنا چاہنی میرے آقا بار تشریف لے گئے ان فاطمہ نو جناب میری سیدہ خدیجہ نے تیری تے میری جناب ساری کائنات دی ماں جناب خدیجہ الکبریٰ نے اپنی بیٹی نو کول بٹھا لیا عمر مبارک چھوٹی عمر دے اندر اپنی دھی نو اپنے کول بٹھایا اے سبق اے ساڑیاں بیٹیاں تے پہنا واسطے کہ اپنی بیٹیاں دی پرورش انج نہیں کریا کرو جدو پرورش انج نہیں ہوے گی پھر کدے بھی تہاڈی بیٹی اگلے گھر دے اندر جا کے جناب رسوا تے ذلیل نہیں ہوے گی جدو اسلام دی سیرت دے مطابق اپنی بیٹی دی تربیت کرے گی او ماں بھی عظمت والی تے بیٹی بھی عظمت والی ہے اللہ دی عزت دی قسم جمعے دے اندر مزہ آ گیا ہر بندے دی آنسواں دے نال تاری ہو گئی ہر بندے دی آنکھ دے اندروں آنسو آ گیا سیدہ خدیجہ تیرے پختاں تو قربان جاواں تینوں اللہ نے کتنی سونی زوجیت عطا فرمائی ہے تینوں بیٹی کتنی سونی اللہ نے عطا فرمائی ہے تینوں رفیق تے ساتھی کتنا سونا اللہ نے عطا فرمایا ہے اپنی بیٹی نو اپنے کول بٹھا کے کہن لگیاں دیئے تیرے باپ دا سارا مکہ دشمن ہے لوگ پتھر مار دینے میں خون صاف کر دی سان اے دیئے اپنے باپا نو تنگ نہ کری اے دیئے اگر گھر دے اندر کوئی چیز پکے نہ تقاضا نہ کری تیرا بابل بڑا غریب ہے تیرے بابل نے جس غریبی دے اندر زندگی گزاری ہے میں نو پتا ہے بے شک اللہ نے ساری کائنات خزانے دیتے نے لیکن غربت ایسی دے اندر زندگی گزاری ایک وقت ہے تے پھر بھی گزارا کر لیا نہیں ہے تے پھر بھی گزارا کیتا ہے لیدھیے میں تینوں وصیت کر کے چلی اپنے باپ دے نال زد نہ لگامی جس حال دے اندر تیرا باپ تینوں خوش رکھے خوش رمی اپنے باپ دے کولوں کدے کسی چیز دا تقاضا نہ کری او کہن لگی اماں میں خدیجہ دی بیٹی میں محمد دی بیٹی اماں تیری عزت انج رکھاں گی کائنات بھی ویکھے گی کائنات والا رب بھی ویکھے گا نال کہن لگیاں دیئے میرے دل دے اندر ایک حسرت ہے پتہ نہیں سونے نو میں کہہ سکتی ہوں یا نہ کہہ سکتی ہوں میں تینوں کہندیاں پیغام میرا جا کے دے عرض کر دیاں نے اماں دسوں کی پیغام ہے عرض کر دیاں نے جڑے تہاڈے پاپا نے کالی کملی اوڑی ہے میرے دل دے اندر جائے میرے دل دا ارمان میں جدوں میں دنیا تو چلی جاواں او کملی مبارک دا جناب کفن بنا کے مینوں دفن کیتا جاوے خرامہ دھی دوڑدی بابا دے کول آئی ہے کملی والے دی گود دے اندر آ کے بیٹھ جاتی ہے عرض کر دیے بابا میں اج تک تہاڈے کول منگیا کچھ نہیں میں جو منگا گی مینوں دیو گے میرے آقا نے فرمایا دیے منہ بولتا صحیح بیٹیاں تے باپ دا پیار ہی ایسا ہوندا ہے بیٹی تقاضا چیز نہ کرے باپ نو اپنا آپ بھی بیچنا پوے اپنی دھی نو چیز لے آ کے دیندا ہے دیے بول جدوں ماں دی گل سنائی ہے کہ خدیجہ ماں آکھدیاں نے جڑی کالی کملی تسی اوڑی ہے اس کملی دے نال مینوں کفن دے دیو میرے دل دے سارے ارمان پورے ہو جاون گے اینی گل کرن دی دیر سی آسماناں تو جبریل آگے عرض کیتی سونیا سلام یو میرا رب سلام بھیجدا ہے میرے آقا نو پیغام جبریل نے دسا سونیا رب فرماتا ہے اپنی کملی مبارک خدیجہ نو نہ دینی یا اللہ وجہ کی ہے میرے آقا دا رب دا فرمان سنیا جے سونیا انہیں ساری زندگی سب کچھ تواڈے تو قربان کر دیتا ہے سونیا یہ عورت کی جنتی ہے رب دا وعدہ رہا جدوں دنیا تو اندے ساہ چلے جان گے اے جنتی عورت دا لباس بھی جنت اندروں ہورا لے کے آمن گیا لباس بھی سونیا کفن جڑا ہے نا جنت دے اندروں جنتی کفن آوے گا تے پھر حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دا وصال ہویا تے کتاباں دے اندر لکھیا ہے تفسیر دی اتنا میرے آقا کسے دیوی جنازے تے ہو سکدا نہ روئے ہو جتنا میرے آقا اپنی زوجہ دے جنازے تے روئے سے اتنا حضور ہوئے کہ حضور کی داڑھی مبارک تو مینا قطرے تھلے ڈگنا شروع ہو گئے اے میسج اے پیغام
کہ بیٹی دی تربیت کس طرح کیتی ہے حضرت خدیجہ دی سیرت نو پڑھ کے بیٹی دی تربیت کرو کہ پھر بیٹی نے اگے مثالاں کیویں قائم کیتیاں نے پھر جدوں بیٹیاں دے انج دیاں ماواں کردیاں نے نا تے پھر اللہ انہاں بیٹیاں نو حسن تے حسین عطا فرما دے پھر اللہ پتر بھی حسن تے حسین ورگے دیندے نے تو اللہ حضرت سیدہ خدیجہ دی چادر دا صدقہ اللہ پاک ساڑیاں ساریاں مشکلاں نو آسان فرماوے ساریاں تکلیفاں نو اللہ دور فرماوے ایک چھوٹا جا اعلان سن لو